بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ اج پہلی، اللہ خیر کرے۔ تے ماشاءاللہ عید دے وی جیہڑے نا 5-6 دن ٹوٹل رہ گئے نیں۔ تے اج دن ہے اتوار دا۔ تے اگے تاں اتوار نوں بڑا رش ہوندا ہوندا سی، تہانوں پتہ ہے کہ اج کل جیہڑا ہے نا گرمی ہے، گرمی دی وجہ توں جیہڑا نا رش وی گھٹا ہے۔ تے نالے جیہڑا نا ویسے وی سبزیاں وی بڑیاں تیز اج کل چل رہیاں۔ لیکن اگے پتہ کراں گے کہ اج the rate کی چل رہیا سبزیاں دا، کیہڑی کیہڑی سبزی دا اتار چڑھاؤ ہویا۔ تے مہربانی کیتا کرو، اگر کوشش کیتی کرو جے اگر اچھی ویڈیو لگے نا تے لائک سبسکرائب کر دتا کرو تے نالے شیئر وی اگے کر دتا کرو۔ انشاءاللہ سبزی دا آغاز کرنے آں، سبزی پچھنے آں کہ کیہڑیاں کیہڑیاں سبزیاں دا اج ریٹ چڑھیا ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ اج اتوار ہے۔ اربی؟ اربی چل رہی جی 900، 850، 900۔ 900، 850، 900 جیہڑا نا اربی، ایہدا کتھے ریٹ ہوندا سی 1700، 1800، لیکن ایہہ تھلے کچھ آ گئی ہے۔ سر، ایہہ کی ریٹ بروکلی؟ 600۔ ہیں؟ چنگی جیہڑی اوہ 800 روپے کلو وکدی ہے۔ چنگی 800 روپے کلو۔ اچھا، ایہہ آندی کتھوں ہے بھئی ایہہ بروکلی؟ ایہہ پہاڑاں چوں۔ منسیرہ۔ اچھا، منسیرے والی سائیڈ توں جیہڑا نا بروکلی، بروکلی ایس ٹائم مہنگی ہوئی ہوئی ہے، 800 روپے کلو ہے، کلو دھڑی نہیں۔ سارا فریش بین۔ جیہڑی کچھے والی نا، 1400 روپے۔ اللہ۔ نشانے والی تاریخ توں 1100، 1200۔ ایہہ وی اودھروں ہی آندی۔ اچھا، ایہہ وی منسیرے والی سائیڈ توں جیہڑا نا زیادہ سودے اج کل جیہڑے نا منسیرے والی سائیڈ توں آندے، ٹھیک ہے نا؟ جیہڑا نا اج کل آلو جیہڑا نا مہنگا ہویا، آلو چنگا آلو جیہڑا نا اوہ 300 روپے، عام جیہڑا آلو ہے نا اوہ 250 روپے۔ جیہڑا چنگا آلو ہے نا اوہ 300 روپے، جیہڑا عام ہے۔ اج کریلے the rate we ودھیا ہویا، کریلے the rate 400 روپے ریٹ ہے۔ حاجی صاحب، کھیرا کی ریٹ ہے؟ کھیرا جناب 60 روپے کلو ہے۔ اج 60 روپے کلو؟ 300 روپے دھڑی۔ 300 روپے دھڑی۔ ایہدا برانڈ ہے، دو دھڑیاں رہ گئی، دو۔ اج کھیرے نوں وی جیہڑا ہے نا تھوڑا جیہا پانی لگ گیا۔ ٹماٹراں دا وی ریٹ ہویا ہویا، 200 ہو گئے نیں، ایہدے وچ کوئی شک نہیں۔ لیکن سبزیاں جیہڑیاں نیں، چنگے آلو پچھنے تے چنگے آلوآں دا کی، لالا، چنگے آلوآں دا کی ریٹ ہے؟ 275 روپے۔ لیکن ستھرے، ایہہ کنٹینا آلو ہے نا، کنٹینے آلو دا اک مزہ اپنا وکھرا ہوندا ہے، ٹھیک ہے نا؟ ایہہ سکا پیاز ہے، چھوٹا ہے، چھوٹا وی، لیکن وڈا وی ہے، ٹھیک ہے نا؟ لیکن میں کہنا سر، زبردست پیاز ہے سر، زبردست پیاز۔ ہاں یار، جیہڑے وچ پنجابی ہے نا، پنجابی لوک تھوڑا جیہا جذباتی ہوندے نیں۔ اصل پیاز ہے، پیاز اصل ہے۔ سال دے 12 مہینے میرے کول ہی آنا۔ سر جی، کی ریٹ دے رہے ہو؟ 250 روپیہ۔ 250 روپیہ۔ دیکھ، پیاز تاں دل کھول ہے نا، پیاز تاں پتہ ہے نا بھئی چیز پئی ہے، ایہہ گل تاں ہے نا۔ حاجی صاحب، کی ریٹ کریلا؟ 350۔ کئی 350 وی ویچدے پئے نیں کریلا، کیونکہ کریلے دی وی اپنی اپنی ورائٹیاں ہوندیاں نیں، کیونکہ اک قسم دا نہیں ہے کریلا۔ کریلا کم سے کم پنج چھ قسم دا کریلا، لیکن جیہڑا چنگا کریلا نا، 400 روپے دھڑی وکدا پیا۔ کئی 300 وی ویچ رہے نیں، کئی، ہاں، ایہہ 300 ہے۔ تہانوں پتہ کہ گوبھی بہت اج کل ٹاپ کلاس تے جا رہی ہے، 900، 800، 900، 800 گوبھی the rate جا رہیا۔ ٹینڈیاں دا وی ریٹ اوہ 1000 توں بریک تھلے نہیں ہے سر۔ بھاجی ویچے نیں 1200 تے 1400۔ اینے کو رہ گئے نیں درمیانے جیہے، تھوڑے ہولے نیں، تاں کر کے 1000 روپے۔ بھنڈی سر جی، بھنڈی 400 تے دیسی پھلیاں۔ اچھا، دیسی پھلیاں دے دے نال تاں جا رہی نیں، کی گل؟ اچھا، ختم ہو گئی۔ اچھا، اوہ تہانوں دسیا نا کہ جیہڑی ہیگی نا گوبھی، گوبھی بہت تیز ہے، گوبھی the rate بڑا تیز ہے اس ٹائم۔ گوبھی نا اوہ 1000 روپے دھڑی ہے، اوہ 1000 روپے دھڑی ہے۔ چنگی شملہ مرچ، کی ریٹ شملہ مرچ؟ 1000 روپے، 1000 روپے۔ دیکھو جیہڑی ماڑی تھوڑی جیہی اوہ 800، 700، اسے طرح کے مختلف جیہڑا نا چیزاں چلدیاں پئیاں۔ اج چھریاں وی ویچیا کر۔ ہاں، ویکھو، اگر چھریاں اچھیاں اچھیاں لینیاں، جیہو جی دل کرو۔ جے برانڈ دی چھریاں۔ برانڈ چھریاں۔ تے تہانوں اوہ وی ایتھوں لبھن گیاں، ایہہ نہیں ہونا۔ آرڈر دیاں بنواؤ۔ آرڈر دیاں بنواؤ تاں، دوسری چھری لوو تاں، تہانوں ہر چیز یعنی کہ لبھے گی۔ اور اگے بھنڈی the rate 400 روپیہ چلدا پیا، 400، 350 چلدا پیا۔ لالا، مٹر کی ریٹ نیں؟ آہ، کیا بات۔ مٹر 1200 روپے دھڑی، ٹھیک ہے نا۔ اک دیسی کریلا، ایہدا ریٹ بابا لے رہیا 400 روپے دھڑی، لیکن کریلا وی بابے نے زبردست رکھیا ہویا۔ چھوٹے بھائی، ٹنڈے کی ریٹ نیں؟ موٹے ٹنڈے ہے نا؟ موٹے ٹنڈے ایہہ 1000 روپے دھڑی۔ 1000 روپے دھڑی موٹے ٹنڈے۔ لیکن جیہڑے چھوٹے ٹنڈے نیں، اوہ 1500 روپے دھڑی۔ اوہ 1200، 1300، اوہ مختلف ریٹ ہیگا۔ اوہ اک ریٹ نہیں ہے کہ اک ریٹ نال چلن، ٹھیک ہے۔ اگے ٹینڈیاں، ٹینڈیاں۔ لالا، کی ریٹ ٹینڈیاں؟ نہیں یار، ٹینڈیاں دس دے۔ 800 روپے دھڑی۔ میں ویلے اودے نہیں کیتا۔ 160 روپے کلو، 800 دی دھڑی۔ اچھا، 800 دی گھیا، جیہڑا چنگا گھیا اج اوندا فیر 500 روپیہ دھڑی ہے۔ لیکن جیہڑا عام ہیگا، جیہڑا چھوٹا موٹا ہے نا، اوہ ہیگا 350، 400۔ ایہہ موٹی ٹینڈی the rate کوئی نہیں۔ حاجی صاحب، موٹی ٹینڈی کی ریٹ ہے؟ موٹی ٹینڈی۔ ہیں؟ ایہہ افیم بن گئی۔ ایہہ نویاں نیں، افیم نہیں بن گئی۔ تے گھیا؟ گھیا 500۔ تہاڈا بھلا ہو جائے۔ مہنگا ہو گیا۔ تے چٹا ٹینڈا چنگا، اوہ پہلاں دس، ایہہ نہیں۔ ایہہ 1200 ہے، ایہہ 1000۔ اوہدا کی لانے؟ تے کالا ٹینڈا؟ کالا 1000 پائے۔ ایہہ ٹینڈی؟ 700، 600 لا۔ لو جی، 700 تے 600، دو ورائٹیاں لیندے چلاں گے۔ ٹھیک ہے نا؟ ایہہ حالات ہے، کیونکہ منڈی تیز ہے اج، منڈی کل نالوں زیادہ تیز ہے منڈی۔ کھیرا جیہڑا نا، کھیرا اج 250، 300 ہے۔ اج 250، 300۔ لوکی کی ریٹ ہے؟ لوکی 100 روپے کلو۔ 100 روپے کلو۔ فریش بین؟ فریش بین 300۔ کلو۔ دھڑی 1500 دی۔ آلو کی ریٹ ہے؟ 350 روپے دھڑی، 70 روپے کلو، 350 تے دھڑی۔ حاجی صاحب، مولی دا گٹھا کنے دا؟ 500 دا۔ 500 دا مولی دا گٹھا جی۔ کیسی بات۔ دس دتا ہے، دھنیا پچھ لینا۔ ہیں؟ اج 300 پائی جاندے۔ آ 300، 400 وکدا پیا۔ دس دتی کہ اروی the rate ایہہ ہوئی 900، 950، 1000 وی چلدی پئی ہے۔ ایہدے وی دو تن ریٹ جیہڑے چلدے پئے۔ ٹھیک ہے نا؟ مولوی، السلام علیکم۔ او ساتھیو، موٹی اروی کیوں نہیں آ رہی؟ اوہ کی چکر ہے؟ موٹی اروی، ایہہ مسئلہ ہے کہ ایہہ نویں شروع اوہ قصور دی ہے نا زیادہ۔ قصور دی ہے، ایہہ نویں شروع ہوئی ہے۔ عید توں بعد ایہدا ہور ریٹ ڈگے گا۔ یار، اڈے تے وی بہہ جاؤ، اڈے تے نہیں بہنا۔ اروی دا ریٹ جو ڈگے گا، بڑی اروی آئے گی، تاں کر کے۔ لے، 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 ویکھو تسی، ہر چیز منڈی وچ جیہڑا نا عام نہیں لبھدی۔ چنگی اروی کی ریٹ لا ہے؟ ادرک ہے۔ 1000 روپے کلو۔ چنگی 1000 روپے کلو ادرک؟ نہیں یار۔ 1000 روپے کلو۔ ایہہ 800 روپے کلو، چنگی 1000 روپے کلو۔ اچھا، چائنا دی کہ دوسری؟ چائنا دو سائز، دو مہنگے۔ اچھا، چائنا دی دوسری نال مہنگی ہوندی؟ ہاں، چائنا مہنگی ہوندی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ اگے ماشاءاللہ جی اسی پیاز والی سائیڈ تے آ گئے کہ پیاز والی سائیڈ تے وی تہانوں معلومات ملے ہن، ٹھیک ہے نا؟ آلو دا دس دتا تہانوں، پیاز دا جیہڑا نا، پیاز دا دسنے آں کہ پیاز دا مہنگا کر لیا جے۔ تھوڑا جیہا فرق پیا بس۔ کنا کو؟ اگے ہیگا سی 25 روپے کلو، 20 روپے کلو۔ اچھا۔ ہن ہو گیا وے 30 توں 35۔ یعنی کہ 200، 200 توں تھلے ہی ہے۔ 200 توں تھلے ہی ہے جی۔ اچھا۔ 1400 دا من، 175 تک ہو گیا اچھا جیہڑا۔ میرے خیال نال عید توں بعد شاید اوہ چھال مارے۔ فرق پئے گا پر اینا نہیں، تھوڑا۔ اچھا۔ اجے کیہڑے کیہڑے علاقے شروع ہون والے پیاز؟ بلوچستان آئے گا ہن، بوریاں والا۔ اچھا۔ سکے پیاز۔ سکے پیاز، لال پیاز، اوہ مزہ آئے گا۔ اوہ آئے گا۔ نالے فیر اے اک اک دانا ہیرے وانگ ہوندا ہے۔ ایہہ جیہڑا دیسی ہے نا، ایہہ ہن رہ گیا، ایہہ جیہڑا دیسی چٹا، ایہہ گرمی نال ختم ہو گیا۔ ایہہ کراچی دا نہیں بھلا؟ نہیں، نہیں۔ ایہہ اپنا کروڑ پکا میلسی۔ اچھا، کروڑ پکا میلسی۔ جتھوں اج کل زیادہ آ رہیا، فالسہ آ رہیا۔ سوات آیا۔ سوات آ گیا۔ ہاں جی۔ اچھا، اچھا، ویسے ایہدا ذائقہ بڑا ہوندا ہے۔ اوہ چٹے نالوں ایہدا ذائقہ بڑا پیارا ہے، ایہہ گل ہے۔ کھان دا، سالن دا وی مزہ آندا ہے۔ ہانڈی دی رنگت وی ٹھیک۔ ہانڈی دی رنگت وی ٹھیک۔ دیکھو جی، ایہہ ہے لال پیاز۔ اجے جدوں سکے گا نا، ایہدا ہور ہی نظارہ ہوئے گا۔ فیر ایہہ کھان والا ہوندا ہے، فیر ایہدا مزہ آندا ہے کھان دا۔ سر جی، کی ریٹ گوبھی، دسو ذرا؟ ریٹ گوبھی دے ہے 800 روپے دھڑی ویچ رہے، لیکن ایہہ 400-500۔ کیوں، ایہدی کی وجہ؟ ظلم ہو رہیا مگروں۔ منسیرے والے ظلم کر رہے پٹھان۔ نئیں، اوہدے منسیریاں نے پٹھان کیہڑے نیں؟ اوہدے وی دوسرے ہے نا۔ پنجابی نئیں، اوتھے پٹھان ای نیں سارے۔ اوتھے ٹوٹلی پٹھان نیں۔ اوہ مہنگی دے رہے نیں۔ ہر چیز the rate ودھایا اے۔ اوہ تہاڈا بھلا۔ ویسے اک ہور وی چیز ہے نا، پنجاب وچوں چیز آوے، اوہ سستی ہو جاندی، ایہہ دوروں ہوندے نیں، کرائے کروئے تے بڑے ہوندے نیں، تہانوں پتہ۔ ایہہ اک تے مگروں شے مہنگی آندی، اتوں ایہدا کرایہ بڑا۔ کرایہ بڑا۔ کنا کو کرایہ ہوئے گا گڈی دا؟ کرایہ ایہدا ہیگا 60,000۔ 60,000، تینوں دسو کہ پہلے 60,000 پورا کرو، فیر تیل دا پورا کرو۔ فیر جا کے اپنی کمائی کرنی۔ فیر اپنی کمائی۔